گلاں میریاں صرف بندے نوں اوہ فائدے پہنچان والیاں نیں، بندے نوں جیہڑی چیز نقصان پہنچاندی اے، اوہ میں تہانوں سناواں گا۔ بندے نوں چیزاں ماردیاں نیں بھکھ، دکھ، چک، ٹھنڈ، پھنڈ تے کھنڈ بندے نوں مار جاندی اے۔ گھوڑا کڈا وی ہمت والا ہووے، جدوں ٹانگے دے بمباں چ آ جاندا اے، مک جاندا اے۔ بندہ کڈا وی شاہ زور ہووے، جدوں بی بی the ٹنگاں چ آ جاندا اے، ختم ہو جاندا اے۔ گوشت نوں دم دے دئیے، بندے نوں غم دے دئیے تے لوہے نوں زنگ دے دئیے، ختم ہو جاندا اے۔ اچھی چوائس، اچھی لائف تے اچھی وائف، ایہہ نصیباں نال ملدی اے بھائی۔ کہندے نیں، دریا چڑھیا، مراثی پڑھیا تے ددھ کڑھیا، ایہہ تنے ای بھیڑے نیں، تنے ای بھیڑے نیں۔ تردی پھردی رن نہ کریے، بھاویں حور ہووے۔ اپنے ماپیاں نوں کدی برا نہ کہیے، بھاویں لکھ اوہدا قصور ہووے۔ لوٹے والا پانی نہ پیے، بھاویں پونیاں وانگ کپور ہووے۔ بھرا نال دا ساگ کونی جے وچ کھار نہ ہووے۔ جوئے نال دی شے کونی جے وچ ہار نہ ہووے۔ چھپڑ جیہا نان نی وچ گار نہ ہووے۔ گھوڑے نال دی سواری نی جے وچ آڑ نہ ہووے۔ تے عورت نال دا وزیر نہیں جے بدکار نہ ہووے۔ اوہنے کہیا، ٹیکسی تے پیپسی اکو بچو۔ تالا، نالا تے سالا، ایہدا حیا کرو۔ نائی، قصائی، حلوائی تے جوائی، ایہدا وی پورا خیال کریا کرو۔ گھوڑا نسا کے لئیے، کبوتر اڈا کے لئیے، بھانڈا کھڑکا کے لئیے، یار ازما کے لئیے، مجھ چوا کے لئیے۔